خاتون دا ذکر پیا کرنا وا جس دا بولن مصطفیٰ دا بولن ہے، جس دی گفتار گفتار مصطفیٰ ہے، جس دا کردار کردار مصطفیٰ ہے، جس دی تحریر تحریر مصطفیٰ ہے، جس دی تقریر تقریر مصطفیٰ ہے، جس دا جمال جمال مصطفیٰ ہے، جس دا خیال امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے قریب بیٹھے نے، گود دے اندر سر رکھے آئے، زلفاں سواریاں نے، آپ دے لبتے کوئی جملے بابا زندگی مک گئی ہے، ساواں ٹوٹن لگ پیاں نے، ابا جانی پتہ نہیں ساڑے بعد تواڈے نال کی ہون والا ہے بابا۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی أشرف الأنبياء أشرف الأنبياء وقائد المرسلين وآل الطيبين الطاهرين وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. آمنت بالله صدق الله مولانا العظيم، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ عقیدت دے نال محبت دے نال بآواز بلند پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ بآواز بلند ایک باری حاضری ہو جائے، پڑھو الصلاۃ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین۔ جان احمد تی جان زہرا، ایمان داوی ایمان زہرا، جان احمد دی جان زہرا، ایمان داوی ایمان زہرا،
توجہ کرو گے بات سمجھ آ جائے گی. اس خاتون دا ذکر پیا کرنا وا جس دا بولن مصطفیٰ دا بولن ہے, جس دی گفتار گفتار مصطفیٰ ہے, جس دا کردار کردار مصطفیٰ ہے, جس دی تحریر تحریر مصطفیٰ ہے, جس دی تقریر تقریر مصطفیٰ ہے, جس دا جمال جمال مصطفیٰ ہے, جس دا خیال خیال مصطفیٰ ہے. اس پاک بی بی دا ذکر پہ کرنا تاکہ ساڑی حاضری قبول ہو جائے, اور جس اماں مرحومہ دی بخشش واسطے دعا اور ایصال ثواب دی محفل میں چاہے, اللہ تعالیٰ اس مرحومہ ماں دی روح و خوشی اور مسرت عطا فرمائے. میرے نال مل کے بولو حاضری ہو جائے. میں عرض کر رہا جان احمد دی جان زہرا, ایمان داوی ایمان زہرا, ایمان داوی ایمان زہرا. اور تیرے قدماں دے اس زمین تے, تیرے قدماں دے اس زمین تے, کسے نے ویکھے نشان زہرا, ایمان داوی ایمان زہرا. تیرے قدماں دے اس زمین تے, تیرے قدماں دے اس زمین تے, کسے نے ویکھے نشان زہرا, ایمان داوی ایمان زہرا. تمام تر تعریفاں اللہ جل شانہ دی ذات اقدس واسطے. درود لا محدود بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم تاجدار بطحا امام الانبیاء معصوم آمنہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارکہ وسلم عزیز بارگاہ ناز دے اندر انتہائی عقیدت و محبت دے نال عرض کرنے تو بعد دلی دعا ہے کہ اللہ تعالیٰ احباب دی اس کاوش اور محنت نو اللہ قبول فرمائے. ساڑھے بزرگ فوجی محمد شریف صاحب, بابا محمد نذیر صاحب اور انہاں دے صاحبزادگان بھائی محمد تدویر صاحب, محمد ندیم صاحب, انہاں نے اپنے تمام مرحومین اور بالخصوص بھائی محمد تدویر نے اپنی دادی مرحومہ مغفورہ دے ایصال ثواب واسطے اور شان پنجتن دے ذکر خیر دی اس محفل نو سجایا ہے. اللہ تعالیٰ قبول فرمائے, اللہ تعالیٰ مرحومہ دے درجات بلند فرمائے, اللہ تعالیٰ اس گھر دے اندر اپنی رحمتہ اور برکتہ نازل فرمائے. اگر جڑی آیت کریمہ تلاوت کرن دے شرف حاصل کیتا اس دا ترجمہ سماعت فرماؤ, پھر انشاءاللہ اسی آیت دا سہارا لے کے میدان کربلا والے پاسے چلیں گے. ذکر حسین ہوئے گا کیونکہ یہ مہینہ بھی قبولیت والا مہینہ ہے اور ایک گھڑیاں بھی قبولیت والی گھڑیاں بھی. نماز اثر ادا ہو چکی ہے, مغرب دا ٹائم قریب ہے, اور تو انہوں پتہ ہے اثر او ٹائم ہے کہ جس ٹائم بھی اللہ نے قرآن اچ قسم اٹھائی ہے, وَالْعَصْرِ إِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ. اللہ تعالیٰ نے اپنے پیارے خلیل حضرت ابراہیم علیہ السلام دی اس دعا دا ذکر قرآن اچ فرمایا ہے جیڑی دعا حضرت ابراہیم علیہ السلام نے منگی. عرض کیتی ربنا اغفر لی, میرے حال تے رحم فرما, بخشش فرما, ولی والدیہ, اور میرے والدین دی بخشش فرما, ولی المؤمنین, اور تمام مومنین دی بخشش فرما, یوم یقوم الحساب, اس دن جس دن تو حساب والا ترازو حساب دے واسطے میزان عمل تے لائیں گا, اس دن سارے دی بخشش فرما دے گی. اگر تسے دے وچ تھوڑا جا غور کرو
اس آیا مقدسہ دے اندر دو چیزاں دا بطور خاص ذکر ہے. ایک انہاں دا جڑے پہلے گزر گئے نے، ایک او جڑے بعد وچ آن گے. انہاں دو دا بطور خاص اللہ تعالی دے نبی نے دعا دے اندر ذکر کیتا ہے. عرض کی تھی میری بخشش فرما. اپنی بخشش ہر کوئی منگدا ہے. ماں باپ چونکہ آپ دی بچپن دے عالم وچ آپ دے والدین دا وصال ہو گیا، اور پھر قیامت تک آمن والے ہر مومن واسطے حضرت ابراہیم علیہ السلام نے دعا فرمائی. جڑے اجے کوئی نہیں سن آئے انہاں واسطے بھی، تہاڈے واسطے بھی، میرے واسطے بھی حضرت ابراہیم علیہ السلام نے دعا منگی. اللہ تبارک و تعالی نے فرمایا اے پیارے خلیل تیری دعا سانو بڑی پسند آئی اور تیری دعا اساں قبول فرما لئی. اسا تیری دعا قبول فرما لئی، تیری دعا سانو بڑی پسند آئی. دعا منگن والے حضرت ابراہیم خلیل نے تے منگدے رب کول پے نے. اگر دعا منگنا ناجائز ہوندا یا کوئی فائدہ نہ دیندی تے اللہ تعالیٰ فرما دیندا اے پیارے ابراہیم جڑے چلے گئے مر کے مٹی ہو گئے، ختم ہو گئے، سلسلہ ہی ختم ہو گیا، ہن انہاں واسطے دعا منگو تے کوئی فائدہ نہیں ہے. بلکہ اللہ تعالیٰ نے فرمایا سونا تو منگی اساں تیری دعا قبول فرما لئی، اسا تیری دعا قبول فرمائی. اور فرمایا اسا اس تیری دعا نو پسند فرمائے. ایک ہے دعا دا قبول ہونا، ایک ہے دعا دا سلسلہ اس کو اگے چلاونا. اللہ تبارک و تعالی دی بارگاہ بے نیاز دے اندر حضرت ابراہیم علیہ السلام عرض کردن میرا مالک قبول فرمائی تیری کمال مہربانی، لیکن پسند فرمائی اس دے اندر راز کیا ہے؟ اللہ تبارک و تعالی نے فرمایا اے پیارے ابراہیم تیری دعا سانو اتنی پسند آئی ہے اساں اس نو اپنے قرآن دے وچ حصہ رکھاں گے، قرآن دے وچ اس نو شامل کریں گے، اور اسی وہ قرآن نازل کریں گے اپنے محبوب دی ذات اقدس تے. محبوب دی ذات تے اساں قرآن نازل فرماواں گے. عرض کیتی میرا مالک پھر کتاباں دے وچ رد و بدل بھی تا ہویا، کتاباں دے اندر تردید بھی تا کیتی گئی کہ رب کائنات اللہ تبارک و تعالی نے فرمایا پیارے محبوب دے اتے نازل ہونے والی کتاب قرآن مجید فرقان حمید دا حفاظت دا ذمہ میں خود لواں گا. فرمایا انہوں نازل بھی میں کراں گا، اس دی حفاظت بھی میں خود آپ کراں گا. جے میں نازل کر سکنا اس دی حفاظت بھی کر سکنا وا. فرمایا میں اس دی حفاظت کراں گا. یا اللہ کس طرح حفاظت فرماوے گا؟ فرمایا ظاہر دے اندر کوئی مٹاون واسطے آوے یا باطن دے اندر کوئی مٹاون واسطے آوے. فرمایا ظاہراً اس دی حفاظت بھی میرے ذمے، باطنی حفاظت بھی قرآن دی میرے ذمے. عرض کی تھی مولا بے نیاز ہیں، تیریاں بے نیازیاں تیری سمجھ وچ آندیاں نے، ساڈی سمجھ وچ نہیں آندیاں. مولا سانو عرض فرماؤ کہ تساں کس طرح قرآن دی حفاظت فرماؤ گے؟ کیا تورات کتاب دی شکل دے اندر نہیں، انجیل کتاب دی شکل دے اندر نہیں، لیکن مولا وہ بدل کے رکھ دیتی گئی، اپنی مرضی دیاں من گھڑت گلاں وچ درج کیتیاں گئیاں. رب کائنات نے فرمایا ایک قرآن دی حفاظت میں اس طرح فرماواں گا، ایک قرآن میں اپنے بندیاں دے سینے وچ اتار دیواں گا، ایک قرآن میں اپنے بندیاں دے سینے دے وچ اتاراں گا اور انج اتاراں گا. فرمایا 10 سال دا بچہ ہوئے گا، 10 سال دی عمر ہوئے گی، اس دے سینے دے اندر بھی قرآن نو جگہ عطا کیتی جائے گی. عرض کیتی میرا مولا اگر کوئی چلا جائے گا 10 سال دی عمر دے اندر، 12 سال دی عمر دے اندر قرآن مٹ جائے گا. رب کائنات نے فرمایا نہیں، کوئی ایک حافظ نہیں ہوئے گا، کوئی ایک عالم نہیں ہوئے گا، ایک ایک بستی دے اندر کئی کئی عالم ہون گے. عرض کیتی مولا وقت بدل دیں، تلک الایام نداولها بین الناس، وقت بدل دیں. اگر کوئی وقت دا یزید کھڑا ہو کے قرآن مٹاون آ گیا، فرمایا میں اپنا بندہ حسین بھیجاں گا، پھر حسین آئے گا میدان دے اندر. اگر کوئی میرے قانون نو بدلن واسطے فرعون بن کے آ سکدا ہے تے میرا حق موسیٰ دی شکل دے اندر آ سکدا ہے. اگر کوئی میرے حق نو مٹاون واسطے نمرود دی شکل دے اندر آ سکدا ہے تے میرا حق ابراہیم علیہ السلام دی شکل وچ آ سکدا ہے. فرمایا حق نو ہمیشہ دوا میں، حق کدے مٹ نہیں سکدا ہے. اگر کوئی زمانے دے وچ ابو جہل بن کے آئے گا، سامنے ابو بکر صدیق کھڑا ہوئے گا. اگر کوئی سامنے بن کے آون والا ابو جال ابو لہب ہوئے گا، سامنے ذات
ذات مصطفیٰ کھڑی ہوئے گی. اگر کوئی وقت دے اندر اپنے وقت کا فرعون بن کے سامنے آئے گا, سامنے مولا علی دی ذات کھڑی ہوئے گی. فرمایا اگر کوئی وقت کا یزید آئے گا میدان دے اندر تو پھر علی دا لال امام حسین میدان کربلا دے اندر جائے گا. مولا گل قرآن دی حفاظت دی کی جا رہی. اللہ تبارک و تعالی نے فرمایا میرے بندیاں دے اندر میرا ایسے بندے بھی ہوں گے, میں ایسا جوان حسین بھیجا گا میدان کارزار دے اندر, میدان کربلا دے اندر. تو کہنے کہ سر کٹ جائے گا تے قرآن مٹ جائے گا. فرمایا حسین میرا بندہ جس وقت سر سجدے دے وچ رکھ کے اپنی گردن کٹا دے گا, میری راہ وچ مقام شہادت تجام پیوے گا. فرمایا انج دا کاری ہوئے گا حسین, کیونکہ اس دی تربیت یا مصطفیٰ کرے گا, یا سیدہ زہرا فرماون گے, یا مولا علی فرماون گے. انج دی تربیت ہوئے گی کہ ماں جھولا جھلائے گی تے قرآن دی لوری سنائے گی, باپ موڈیاں تے بٹھائے گا تے قرآن دی لوری سنائے گا, نانا زلفوں پکڑائے گا تے قرآن دی لوری سنائے گا. جس دی گھٹی دی اندر قرآن دی تلاوت, جس دے بچپن دے اندر قرآن دی تلاوت, جس دے لڑکپن دے اندر قرآن دی تلاوت, جس دی جوانی دے اندر قرآن دی تلاوت. پھر بات ختم ہو گئی. جس سینے دے وچ قرآن نازل ہویا اس سینے تے حسین نو کھڈاواں گا, اس سینے دے اوتے حسین نو کھڈاواں گا. اور جس نبی دے پیچھے کائنات والے جھکن گے, جس دا نام نامی اسم گرامی آمن تے حیا والے دی اکھاں جھک جان گیا, اسے دی پشت ہوئے گی, میری نماز ہوئے گی, سب سجدے دے اندر ہوئے گا. حسین نو آڈر ہوئے گا آج مسجد دے اندر, آج نبی نو سجدے دی حالت دے اندر رکھیا گیا. آج میرے آقا سجدہ مبارک سر مبارک تو سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے. حضور آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے. ماحول ایسے میں مسکراتے شبیر گھر سے جو آ رہے تھے, بولے نہیں ہو تو سر مبارک تو سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے. حضور آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے, کر فرض اپنا ادا رہے تھے. ماحول ایسے میں مسکراتے, ماحول ایسے میں مسکراتے شبیر گھر سے جو آ رہے تھے. حسین پشتے نبی پہ چڑھ کے زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت, ملے گی جنت, ملے گی جنت, پیے گا کوثر اسی کو محشر میں چین ہوگا. ارے نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا. ارے نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا. کئی بار معراج نبی سے کیتے تے حسین کیتے چواری نہیں, تسی سمجھے نہیں ہو. کئی بار معراج نبی سے کیتے تے حسین کیتے چواری. ایک معراج اماں دی جھولی, دوجا نانے دی ہسواری, تیجا معراج تلے خنجر وا سید نماز گزاری, چوتھا معراج لوگ نیزے تے وا پڑھیا قرآن لکاری. انج دا قرآن پڑھیا امام علی مقام نے. فرمایا گردن کٹ جاون تے قرآن دی تلاوت بند نہیں ہوئے گی. ایک قرآن دی تلاوت مٹاون واسطے آئے, ایک کہندے سن کہ قرآن دی تلاوت بند ہو جائے. فرمایا فذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون, جیڑا ذکر میرا کرے گا میں رب ہو کے اس کا ذکر کروں گا. مولا تو ذکر کرن تو بے نیاز, ہر چیز تیری محتاج, تو کسی دا محتاج نہیں. تو خالق کے کائنات نے فرمایا جدو میں کسی دا ذکر کرا تے کیویں ذکر کرنا. فرمایا میں او دے نال پیار کرنا, پھر جے دے نال میں پیار کرا اس دا پیار ہر زمانے دے دل دے وچ رکھ دینا. اج ہر زبان تے میرے حسین دا نام ہے, اج ہر دل دے اندر میرے حسین دی محبت نہیں مودت ہے. اس دی وجہ ہے کہ امام علی مقام نے اپنی زندگی دا ہر لمحہ رب دی یاد وچ گزاریا. اٹھا کے دیکھو شیعہ سنی دی کتاب, مکہ پاک دی سرزمین ہے, حسین دے لباں تے قرآن جاری ہے. مدینہ طیبہ دیاں مبارک گلیاں نے, میرے حسین دی جناب زبان تے قرآن جاری ہے. دن روز ہے, رات نو قیام ہے, قیام دے اندر جناب والا صلاح ہے, فاتحہ ہے, قرآن دی تلاوت جاری ہے. قرآن امام حسین دی ہر رگ دے اندر انج رچ گیا, انج بس گیا, انج بس گیا کہ جناب سر جدا ہو گیا, دھڑ جدا ہو گیا. میرے حسین دے لباں تے قرآن پھر بھی جاری رہ گیا. میرے حسین دے لباں تے قرآن پھر بھی جاری رہ گیا. عرض کی تھی میرے مالک بے نیاز ذات قرآن دی حفاظت کیویں فرمائے گا. زمانے دے اندر بڑے بڑے جناب والا فرعون آ جان گے, بڑے بڑے
نمرود بن کے آنگے بڑے بڑے جناب والا دعوت کرن والے آنگے اللہ تبارک و تعالی دی ذات اقدس نے فرمایا اگر زمانے بھر دے یزید بن کے مل کے کٹھے ہو کے آ جاون میرا حسین کوئی کافی ہے میرا حسین کوئی کافی ہے جناب امام علی مقام نے سر مبارک رکھے میدان کربلا دے اندر سجدے دی حالت دے وچ میرے پیر رکھے سجدے دے اندر شمر لئی نے آ کے مار کیتا ہے آپ فرماندے نے رک جا ظالما آخری وقت میری خواہش تے پوچھ لے کہنے لگے جی جلدی دے نال دسو تہاڈی خواہش کی ہے آپ نے فرمایا میں اے نہیں کہتا کہ مینوں شہید نہ کر جدا ویر غازی ٹر جائے او ویر زندگی نہیں چاہتا ہے ہم شکل پیغمبر جس دا رقبر ٹر جائے او بابا زندہ رہنا نہیں چاہتا ہے میں تے آئے جام شہادت پین واسطے فرمایا بس ایک سجدہ کر کے اپنے رب دی بارگاہ وچ تسبیح جاپ لوا تسبیح العالم عرض کرا سبحان ربی العالی سبحان ربی العالی آپ نے سر مبارک سجدے دے اندر امام پاک نے اپنے آپ کو سجدے دی حالت دے وچ سمیٹے آئے اللہ تبارک و تعالی نے سارے پردے ہٹا دیتے نے فرمایا اے میرا غلام اے میرا بندہ اے میرے نبی دا نواسا میری خاطر عظیم قربانیاں دتیاں نے میرا دیدار تینوں اس طرح کرایا جائے گا کوئی پردہ نہیں ہوئے گا آپ نے لباں دے اوتے مسکراہٹ آ گئی ہے او لعین او لعنتی دنیا دا لالچی کمینہ کتا کہنے لگے حسین جدا پتر جوان ٹر جائے باپ تے جیوندا ہی مر جاندا ہے تیرا بھائی بھی چلا گیا تیرا بیٹا بھی چلا گیا تیرے بھانجے بھی چلے گئے تیرا غازی جیسا ویر بھی چلا گیا ہے آپ بھی سر مبارک سجدے دے اندر چند ساواں تیریاں باقی رہ گیا نے لیکن پھر بھی مسکرانا ہے آپ نے فرمایا میری مسکراہٹ دا راز تو نہیں سمجھ سکنا ہے جس رب دی خاطر جس نے دین دی خاطر میں مدینہ چھوڑیا جس نے دین دی خاطر میں مکہ چھوڑ کے کربلا دے اندر آیا جس رب نے امتحان نازل فرمایا میں امتحان جو دے عطا کردہ کامیابی دے نال کامیاب ہو گیا فرمایا میرا گھر لٹ گیا ہے کوئی گل نہیں آزان بچ گئی ہے قرآن بچ گیا ہے دین بچ گیا ہے مسیح تو بچ گئی ہے میں مسجد بھی بچا دیتی میں قرآن بھی بچا چھوڑیا میں ہر چیز بچا چھوڑی احباب گرامی اس دین تے بہت کچھ لگے اگر میرا پیر نہ جانا میدان کربلا دے اندر آج بہن دی کوئی مقام تے قدر نہ ہوندی آج ماں دا کوئی قدر تے مقام نہ ہوندا اور یاد رکھی میرا حسین مجبور نہ ہے میرا حسین مجبور نہیں سی میرا حسین اگر چاہتا جے کر چاہتا لال علی دا عرش تو پانی آندا آپ چاہتے تے عرش تو پانی آویا آپ چاہتے ایڑی مار دیتے آپ نے ایڑی دے تھلو اللہ چشمے جاری کر دیندہ میرے پیر امام حسین پاک رضی اللہ تعالی عنہ نے آپ نے صبر کر کے مخایا کیونکہ اللہ فرماندہ یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ جیڑا نماز پڑھے تے صبر کرے پھر فرمایا میں رب کو دے نال ہونا دسو جدے نال رب ہوئے انہوں کیڑی پیاس ہے اللہ اکبر اتے اونا ظالمانو سوچنا چاہیے ہے جڑے نماز بھی پڑھ دینے تے نماز پڑھن تو باہر نکل کے کہندے نے حسین باغی ہو گیا معاذ اللہ ثم معاذ اللہ حسین نے بغاوت کر دیتی اے نام نہاد مسلمان گل کر دینے مسلیہ تے کھڑے ہون والے گل کر دینے ممبر تے بیٹھن والے گل کر دینے اس واسطے اعلی حضرت فرماندے نے خیال کریا کر نماز او دے پیچھے پڑھیا کر جڑا حسین دی قدر کرن والا ہوئے نماز او دے پیچھے پڑھیا کر اے نہیں ویکھنا کہ بس دیکھو جی اے بھی اللہ نو مندہ تے اسی بھی اللہ نو مندے اے بھی قرآن پڑھ دا تے مولوی ساڈا بھی قرآن پڑھ دا سکی سلطان باہو نے اے جناب ایک ٹچ کر کے دوان پاسیاں نو نکھیڑ دیتا ہے الگ الگ کر دیتا ہے آپ فرماندے نے اللہ پڑھے اللہ پڑھے
پڑھا پردہ سائے نفل نمازاں پڑھیاں پر ظالم نفس نہ مردہ چلے کٹے تے گھر بھی چھڑے امام علی مقام آپ نو اللہ تبارک و تعالی نے اس صبر عطا فرمائے کہ کائنات دے وچ امام علی مقام جیسا صابر کوئی نہیں. ایتھے جناب اللہ نہ کرے کسی دا بیٹا فوت ہو جائے اللہ سارے دے بچے دی عمر دراز کرے. جس وقت جنازہ اٹھدا ہے نا اپنی اکھاں سی دیکھے ہے کہ لوگ 10 تے 4 تے 5 بندے ایک آدمی نو سہارا دے کے تے قبرستان لے کے جا رہے ہوندے. پوچھیا جاندے بھی یار کی وجہ ہے کون ہے وہ کہندے اس دا لخت جگر فوت ہو گیا ہے. حالانکہ ایک بیٹا فوت ہویا تے 4 کڑیل جوان بیٹے اودے موڈے دے نال کھڑے نے اودی تک نہیں پیندی. اور یہ فطرت دی بات ہے. 11 بیٹے سن حضرت یعقوب علیہ السلام دے کول لیکن قرآن فرماندا ہے وَبْيَضَّتْ عَيْنَاهُ وَهُوَ قَضِيمٌ. آپ دی ایک بیٹے دے ہجر وچ رو رو کے اکھاں جڑیاں سن انہاں دا نور چلا گیا سی. چند مہینے پہلے کوٹ مٹھن والے علاقے دے اندر چیف دے 2 بیٹے سن جنہاں نوں اٹھایا ہے ڈاکوؤں نے 13-14 سال دے بیٹے سن. 2 بیٹیاں انہوں نے اٹھایا اور پھر انہوں نے توان برائے اغوا یعنی کئی کروڑ روپے انہوں نے منگے نے. لیکن باپ چیف سی انہیں کہا جتنے پیسے تسی کہنا لینا چاہتے ہو میں دین واسطے تیار ہوں لیکن میرے بیٹے انہوں واپس بھیج دیتا جائے. پھر جس وقت ٹائم تے ہو گیا جگہ دا تعین کر دیتا کہ فلان جگہ تے پیسے پہنچاؤ تے فلان جگہ تو اپنے بیٹے لے جاؤنا. تے جس وقت اتھے پہنچے ہیں تے پیسے لے کے تے باپ دے سامنے بیٹے دیاں لاشاں پہیاں سی. پھر زمانے نے دیکھے ہے کہ 2 شہزادے اس سائڈ تے بیٹے دی 4 پائی دوسرے سائڈ تے 4 پائی درمیان وچ باپ بیٹھا سی تے کدی او دا منہ چومدا سی تے کدی او دا منہ چومدا سی. لیکن زمانے نے بیٹھدیاں دیکھے ہے اٹھدیاں نہیں دیکھے ہے. چند گھڑیاں تو بعد اکھاں دی دید ختم ہو گئی. کی سمجھ دے ہو یار ہم شکل پیغمبر زمانے بھر دے نوجواناں دے جوانیاں قربان اس خاک تو جتے ایک باری جناب امام علی اکبر نے اپنا پیر مبارک رکھ کے گزر گئے. جناب حضرت امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہم شکل پیغمبر اج داڑھی مبارک اج ہون آ رہی ہے مسئلہ دی سی آپ دی. امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ میدان کارزار دے وچ جس وقت جان دی اجازت منگی ہے نا میرے امام علی مقام دے لباں وچوں کوئی جملہ نہیں نکلیا. آپ اتنے درد نال خیمے وچ جا کے روئے نے فرمایا میرے کول محمد دی تصویر جدا نہ کر. اے اکبر میں اپنا آپ قربان کر سکنا تیری لاش میں نہیں اٹھا سکتا لیکن تقدیر خداوندی یہ ہے کہ آئے حسین تو میرے دین دی خاطر اپنے پتر کو اپنے ہتھی تیار کر کے بھیجے گا. اور میرے امام علی مقام نے پھر صبر کر کے دکھایا. اور آپ نے جس وقت میدان کربلا دے اندر دیکھی بھیجیا بیٹے نو ہاتھ دے اندر تلوار خود تھمائی در سر مبارک دے اوتے پگڑی خود بنوائی خود لگام پکڑی خود رکاب وچ ہاتھ رکھیا فرمایا بیٹا جا میں تینو محمد دے حوالے کیتا رب دے حوالے کیتا. اور جس وقت میرے امام علی مقام نے اپنے بیٹے نو ٹورے ہے نا تے آپ آسمان وال منہ کر کے بس لمبی بات نہیں ہے 4 لائن عرض کرنا چاہنا. آپ نے عرض کیتی مولا تیرے دین نو ویکھ کے اکبر دینا
بننا تاریخ شادی دی بن کے میرا پورے 18 سالاں دا پیا آندے کمرہ بن کے اے دین تیرے تے پہنا دیسی اس کربل والے بنتے اور تقدیر خدا دی من کے اکبر سمگیا ریت گرم تھے آپ میدان کربلا دے اندر جس وقت بھیج کے بیٹے نو واپس آئے نے آپ دی داڑھی مبارک بالکل سیاسی 56 سال دی عمر سی امام علی مقام دی میدان کربلا دے اندر لیکن زمانے نے ویکھیا جس وقت آپ دے بیٹے دے اوتے تیراں دی بارش ہوئی ہے امام علی مقام دے بیٹے نے آپ عرض کیتی ہے یا ابتاہ ادرکنی یا ابتاہ ادرکنی آپ اس طرح زمین دے اوتے آئے نے بس ہن دو جملے عرض کرنے صرف سننا ہے کچھ بولنا نہیں ہے اللہ اکبر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے میدان کربلا دے اندر اپنے جوان بیٹے نو بھیجے آئے جس وقت میدان کارزار دے اندر امام دے بیٹے نو برچھی دے پھل لگے آئے آپ گھوڑے دی زینوں تو زمین تے آنے لگے نے عرض کر دے نے یا ابتا وہ ادرکنی ابا جان میری خبر لو ابا جان میں نو سنبھالو ابا جان میری مدد فرماؤ امام علی مقام خیمے دے دروازے تے بیٹھ کے اپنے بیٹے دی جناب والا جامع شہادت منظر پہ دیکھ دے نے آپ نے جن ٹیک لا کے اٹھن لگے نے لیکن باپ کو اٹھیا نہیں گیا ہے امام علی مقام دا لخت جگر گھوڑے دی زین تو زمین تے آیا ہے جویں بے دردی دے نال کوئی قرآن زمین تے گراندا ہے جویں تیز ہوا تے جھکڑ دے اندر پھل ٹوٹ کے زمین تے ڈگ دے نے جویں تیز ہوا تے جھکڑاں وچ پھل ٹوٹ کے زمین تے ٹھاندا ایویں امت اکبر لہیا ہے پیو ڈٹھا ہے زین تو لاندا تے ہووے پتر دسی دے پھل برچھی دا پیو جڑ جڑ کے نہیں بہدا ودا پوچھنا ہے پتر دے قاتلا تو میرا اکبر نظر نہیں آندا امام علی مقام دے لال جدو زمین تے آئے نے میرے پیر میدان کربلا دے اندر گئے اور میدان کربلا دے کدے کسے کونے تو آواز آندی یا ابتا وہ ادرکنی کیونکہ ظالمہ نے گھوڑے دوڑاونا شروع کر دیتے نے امام علی مقام دے جناب لال کدے گھوڑے روڈ کے اندر لے جاندے نے کدے میدان دے دوسرے کونے تے لے جاندے نے کدے دوسرے کونے تے لے جاندے نے امام علی مقام کدے اس کونے تے پہنچ دے نے آواز دوسرے کونے تو آتی ہے بابا جانی میری مدد فرماؤ میرے امام بڑی دیر تو بعد اٹھے جا کے پہنچے نے خیمے تو چل کے پتر دی لاش دے جاندے تک میرے امام دی داڑھی سفید ہو گئی ہے کیونکہ زمانے بھر دا تقاضا ہے فطرت دا بھی تقاضا ہے کہ مرے پتر جوان تا لوگ آدھے پیو لاش اٹھے نہ جاوے نہ میت اٹھاوے سونے بچڑے دی نہ قبر چ آپ لہاوے تے دویں اوکھے کم شبیر کیتے وچ کربل دے صحرائے ایک بچڑے نو خیمے رکھیا ٹریا دوجے نو سینے لا کے میرے امام علی مقام جدو میدان کربلا دے اندر آئے نے حضرت امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے قریب بیٹھے نے گود دے اندر سر رکھے آئے زلفاں سواریاں نے آپ دے لبتے کوئی جملے بابا زندگی مک گئی ہے ساواں ٹوٹن لگ پیاں نے ابا جانی پتہ نہیں ساڈے بعد تواڈے نال کی ہون والا ہے بابا اگر میرے کول کوئی جناب دی نافرمانی ہوئی ہوئے مینوں معاف کر دے بڑا جدوں بیٹے نے اتنے جملے بولے نے میرے امام علی
مقام دی اکھاں وچ ساون دے بدل وانگ جھڑی لگی ہوئی ہے آپ نے پتر دے چہرے تے اپنے لب رکھے نے فرماندے نے اکبر رونا ویکھ تے سیدنا نہ حوض کوثر دا جام لے کے تیرا انتظار پیا کردا ہے آپ عرض کردے نے ابا جانی آ ویکھو تے صحیح میرے سینے تے جڑا زخم ہے مینوں جناب بڑا بے چین کر رہا ہے آپ فرماندے نے بیٹا اے زخم نہیں اس سینے دے وچ پرچی دا پھل ہے تے کسے جامن والا جاندے ہویا کہے گیا میں سنیا ہے حسین بڑا صبر والا ہے حسین سید صابرین جس وقت پتر دے سینے وچ پرچی دا پھل کٹے گا تے پتہ چل جائے گا کہ صبر کیڑی چیز ہوندی ہے امام علی مقام نے فرمایا اے اکبر پھر میرا ساتھ دے گا میں پھل کٹ کے بھی کھاونا ہے اور دسنا ہے کہ ایک پاسے دین دی گل ہوے ایک پاسے پتر دے سینے پرچی دا پھل ہوے فرمایا پھر حسین دین بچاون واسطے اپنے پتر دے سینے پرچی دا پھل بھی کٹ کے بھی کھا دیندا ہے آپ نے ایک گوڈا زمین تے رکھے آئے دوسرا گوڈا اپنے بیٹے دے سینے تے رکھے آئے اللہ اکبر جدو آپ نے پرچی دے پھل دے اندر ہاتھ پایا ہے اللہ اکبر جملے پتہ نہیں کہ کس زبان دے نال عرض کراں میں آپ نے جدو ہاتھ پایا ہے ایویں جناب کھچن دی کوشش کیتی ہے حضرت امام علی اکبر دے سینے پرچی دا پھل نہیں نکلیا اکبر زمین تو اٹھایا ہے پھر آپ نے زمین تے رکھے آئے عرض کی تھی میرا مالک تیری بے نیازیاں نو کروڑا سلام یا اللہ شکوہ کوئی نہیں لیکن اگر امتحان دیتا ہے تو پھر حوصلہ بھی عطا فرما اللہ اکبر امام علی مقام نے دوبارہ ہاتھ پا کے پرچی دا پھل بار کٹے آئے پرچی دا پھل بار نہیں آیا بیٹے دا جگری بار آگے آئے کوئی لمبی بات نہیں ہے اللہ اکبر امام علی مقام دے بیٹے نے اوتھے آخری ہچکی لئیے باپ دا دیدار کر دیا آیا تین دن دا پیاسا تے تین دن دا بھکا امام حسین دا او بیٹا ہم شکل پیغمبر دنیا تو جدو جان لگے آئے وصال کرنے لگے آئے امام علی مقام زمین تے بیٹھ کے ایویں زمین تے ہاتھ مارے آئے تے ایویں مدینے والمو کر کے عرض کر دینے میرا جانا آوے تیرے دین تو میں اکبر وار چھوڑے آئے عرض کی تھی میرا مالک میری قربانی قبول فرمایا اتھے منظر کشی کسی شاعر میں کیتی ہے بے موسمی موت علی اکبر دی تے حسین دی کمر نوا گئی حریش سیاہ جدوں لاش تے گئے جدا ہٹے رنگ بدلا گئی تے جدا چکیا پھل پرچی دا صابر چھا فلک تے سر خریدا گئی تے حسین آکھے تیری پتر جوانی او کم دین نبی دے آگئی آپ واپس آئے خیمیہ دے اندر امام علی مقام نے پھر اجد صبر کر کے وخائے ہیں اللہ تبارک و تعالی نے فرمایا فرشتیوں تسی کہندے سی نحنو نسبحو بحمدکا ونقدس لک اسی تھوڑے اینو نہ بھیج اے دنیا تے خلیفہ نہ بنا فرمایا ادھر ذرا ویکھو نا پردہ ہٹاؤ نا ویکھو تے صحیح تسی انج دی قربانی دے سکدے ہو جویں میرا حسین دے کے گیا ہے یاد رکھو قرآن بڑی مشکل بچے ہے بڑی اللہ دی قسم قرآن بڑی مشکل بچے اے دین بڑی مشکل بچے ہے اے نماز بڑی مشکل بچی اے بیٹی دی چادر بڑی مشکل بچی اور او نماز جس نے پڑھن دا ساڈے کول ٹائم ہی کوئی نہیں او قرآن جس دی اسی تلاوت نو کدے اپنی ذمہ داری نہیں سمجھے میرے حسین نے نو کے نیزے تے قرآن سنا کے بچا چھوڑے آئے بی بی پاک نے
پیدل سفر کر کے بیٹیاں دی عزت و عفت بچا چھوڑی، قرآن بچ گیا، سجدہ کر کے میرے حسین نے نماز بچا چھوڑی۔ اندازہ کیتے کدے کہ یار جس وقت اسی نماز نہیں پڑھنے ہیں تے نماز ویلے بیٹھے ہیں ساری نماز قضا ہو جاندی ہے، پھر اسی یہ بھی کہنے ہیں اسی حسینی ہیں۔ دسو حسینیہ دا ایک کردار ہے، ایک کردار ہے حسینیہ دا۔ میں کہنا میں دعا منگا میری دعا وچ بھی شک ہو سکتا ہے، میری دعا دے اندر بھی ممکن ہے کہ دکھاوا ہو سکتا ہے۔ جدوں پتر دعا منگدا ہے اودی دعا وچ دکھلاوا نہیں ہوندا تے پتر اونج دعا دے ہاتھ نہ بھی اٹھاوے نا 5 وقت نماز پڑھ لوے نا تے ایک دن وچ 5 دفعہ ہر بیٹا بیٹی اپنے ماں باپ واسطے دعا کر لیندا ہے۔ بھئی نماز وچ پڑھنے ہیں نا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، اے ہوئی دعا ہے، اپنی بخشش منگدا ہے، ماں باپ دی بخشش دی دعا کردا ہے اور مومنین دی بخشش دی دعا کردا ہے، اور یوم یقوم الحساب دے جملے بھی الاپدا ہے، انہوں پتہ ہے کہ میں جتھے مرضی اڑ لواں جو مرضی بن جاواں ایک دن میں مرنا ہے اور اللہ دی بارگاہ وچ حاضر ہونا ہے، مینوں ایک ایک لمحے دا حساب دینا پینا ہے۔ اے ایک اجمالی دعا ہے، اجتماعی دعا ہے، پھر اے او دعا ہے جس دعا نو حضرت ابراہیم نے بھی پڑھے آئے، حضرت اسماعیل دے لبا نے بھی اس دعا نو چمے آئے، اور اے او دعا ہے جڑی لب مصطفیٰ تے بھی جاری ہوئی ہے۔ اس دعا نو صدیق نے پڑھے آئے، اس دعا نو فاروق اعظم نے پڑھے آئے، اس نو مولا علی نے تلاوت فرمایا ہے، اس نو جناب طلحہ زبیر نے پڑھے آئے، اس نو ہر مومن نے پڑھے آئے، اس نو سیدہ زہرا نے پڑھے آئے، اس دعا نو جناب سیدہ طیبہ طاہرہ بی بی زینب سلام اللہ علیہا نے تلاوت فرمایا ہے۔ اے او دعا ہے جس دعا نو 9 دی رات نو جناب امام علی اکبر نے اتحیات تے بیٹھ کے پڑھے آئے۔ اسا اس دعا نو نہ منگیے اور اس دعا نو چھڑ دئیے، کتنی بدبختی دی بات ہے۔ نماز دا اپنے آپ نو عادی بنا لو، کل بروز قیامت حسین دے پیچھے حسین دی صف وچ کھڑے ہوواں گے تے اگر امام علی مقام نے مڑ کے پوچھ لیا کہ میں تے بیٹیاں دیاں لاشاں ہون دے باوجود نماز نہ چھوڑی، میں تے جناب والا اپنے معصوم اصغر دی شہادت تے بھی نماز نہیں چھوڑی، قرآن دی تلاوت نہیں چھڑی تے تسی گھر وچ بیٹھ کے اے سی پکھیاں تے بیٹھ کے فریجاں دے ٹھنڈے پانی پی کے ساڈے کول 3 دن دا پانی بھی بندے بھوکے پیاس ہے از پڑھ دے رہے، تسی وضو کر کے مسجد تے نماز نہ پڑھ سکے تے تہاڈا میرے نال تعلق کی ہے؟ کوئی جواب ہوئے گا ساڈے کولوں؟ کوئی جواب نہیں ہوئے گا۔ اس واسطے خود بھی نماز پڑھو، قرآن پڑھیا کرو تے اپنے بچوں کو بھی قرآن پڑھاؤ، نماز دی تلقین کرو۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ جس مرحومہ مغفورہ اور دیگر مرحومین دے اصال ثواب واسطے جس محفل دا اہتمام و انتظام کیتا گیا، اللہ محفل کو قبول فرمائے۔ اللہ تعالیٰ مرحومین دی بخشش و مغفرت فرمائے، آمین۔